جدوں دا شرک آیا ہے ادوں دی ایدی تردید کیتی جا رہی ہے، ایدیاں جڑاں کٹن دی کوشش کیتی جا رہی ہے۔ اللہ دے فضل و کرم نال ایک وقت آگے رہے گا، پوری کائنات اللہ دی توحید دا علم جڑا لہرائے گا، جھنڈا ہوئے گا، بول بالا ہوئے گا، تے کیدا ہوئے گا؟ رب دی بولو انشاءاللہ الرحمن۔ ہر جڑی شرک دی ہر اٹ نو اکھاڑ دیتا جائے گا، شرک دی ہر دیوار نو مسمار کر دیتا جائے گا، شرک دے ہر اڈے نو اکھاڑ دیتا جائے گا، ہوئے گا تے علائے کلمت الحق دا علم بلند ہوئے گا، لا الہ الا اللہ دا جناب کلمہ جڑا ہے انہوں بلند کیتا جائے گا۔ دور ابراہیمی دی یاد بولو تازہ کر دیاں رواں گے انشاءاللہ الرحمن۔ جناب ابراہیم علیہ السلام نے اپنے باپ نو کھلیاں کھلیاں گلاں سنا دتیاں نے، تے باپ کہندا اراغبن انت ان آلہتی یا ابراہیم لئن لم تنتہی لأرجمنک واہجرنی ملیا۔ ابراہیم نکل جا ورنہ پتھر مار مار کے رجم کر دیواں گا، میں تینوں ختم کر دیواں گا۔ ابا جی میں جا رہا تے جان دا انداز اللہ دے قرآن نے بڑا خوبصورت بیان فرمایا ہے۔ جناب ابراہیم اپنے گھروں نکل دینے پے، اللہ دی توحید دی وجہ نال نکل دینے پے، کسے جائیداد دے جھگڑے نال گھروں نکلے کیوں جی؟ کسے جائیداد کو مربے کو زمینہ دی وجہ نال اپنا گھر نہیں چھڑ دے پے، چھڑ دینے پے تے رب دی توحید دی وجہ نال اپنے گھروں نکل دینے پے۔ تے ابا جی نو انج کر کے سلوٹ پہ مار دینے، فرمان دینے قال سلام علیک، اے ابا جی تواڈے تے سلامتی ہووے، تے میں نکل رہا واں، میں جا رہا واں، ساستغفر لک ربی انہ کان بی حفیظ۔ ابا جی میں پردیساں دیاں راواں وچ تواڈے واسطے بخشش دیاں دعاواں ضرور کردا رواں گا۔ اللہ میرے ابے نو معاف کر دیو، اللہ جی میرے باپ نو معاف کر دیو۔ میرے پیغمبر ابراہیم باپ دی مغفرت واسطے دعاواں کردے چلے جا رہے نے، حتیٰ کہ نبی محترم جناب محمد کہو صلی اللہ، نبی علیہ السلام نے فرمایا قیامت دا دن